وسيد الأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاۃ علی آلک و اصحابک یا حبیب اللہ. بلند آواز سے پھر پڑھیں الصلاۃ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میرے برادر کبیر محترم المقام عزت مآب جناب قبلہ مخدوم تنویر احمد شاہ صاحب الہاشمی دامہ ظلہ و اقبالہ نے مینوں حکم فرمایا کہ عصر حاضر دا ایک گمبھیر مسئلہ سودی لین دین، سودی کاروبار اور اس کاروبار نو مختلف خود ساختہ ہیلیاں اور بہانیاں نال جائز قرار دینا، حلال سمجھنا. اس مسئلے نو قرآن و سنت دے مطابق جمعۃ المبارک دے خطاب وچ بیان کرو. چنانچہ اج دی تقریر دا ایہی عنوان ہوے گا لغوی اعتبار نال عربی زبان وچ لفظ ربا، اردو وچ سود، انہاں دا معنی ہوندا ہے منافع، بڑھوتری، زیادتی، اضافہ، نفع. لیکن سمجھن والی گل یہ کہ ہر نفع سود نہیں ہوندا، ہر وعدہ، ہر بڑھوتری، ہر زیادتی، ہر اضافہ سود نہیں ہوندا، بلکہ اصطلاح شرع وچ سود پتہ کینوں کہندے نے؟ بہار شریعت اور ہدایہ شریف
وچ لکھیا ہویا ہے، میں خلاصتاً عرض کر دینا دیسی زبان وچ۔ دو بندیاں دے یعنی فریقین دے آپس دے لین دین وچ ایک پاسوں وعدہ ہوئے زیادتی ہوئے، لیکن اس وعدے اور اضافے اور زیادتی دے برابر او دے دوسرے پاسے کچھ نہ ہو، وہ جڑا زیادہ ہے انہوں سود کیا جائے گا۔ سمجھ آئی بات دی قبلہ؟ وہ جڑا اضافہ ہے جدے عوض وچ کچھ نہیں، جدے معاوضے وچ جدے بدل وچ کچھ نہیں، انہوں اضافہ کیا جائے گا۔ قبلہ بطور تحفہ کسی نو تسی کچھ دے سکتے ہو، لیکن جدوں تجارت دے وچ بزنس دے وچ اس طرح لین دین کرنا ہے تے پھر او سود قرار پائے گا۔ ہم جنس چیزاں دا تبادلہ کرن دا طریقہ سرکار نے دسیا ہے۔ اگر وعدہ گھاٹا ہوئے گا تے سود ہوئے گا۔ بخاری شریف وچ حدیث موجود ہے، حضور نے ارشاد فرمایا لا صاعین بصاعن ولا درہمین بدرہمن، دو ساں دے بدلے وچ ایک سا غلہ دتا لیا نہیں جا سکتا، دو درہماں دے بدلے وچ ایک درہم دتا لیا نہیں جا سکتا، اور دو ہم جنس چیزاں وچ انہاں دونوں دا ہم وزن ہونا، برابر ہونا، مثل ہونا، ہم وزن ہونا ضروری، اور دونوں دا نقد و نقد ہونا ضروری۔ صحیح بخاری شریف وچ موجود ہے، خیبر دی زمین تو سرکار دا ایک صحابی کھجوراں لے کے آیا تے کھجوراں بڑیاں عمدہ قسم دیاں، تے سرکار حضور دے علاقے دیاں کھجوراں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے شہر مکہ اور مدینہ دیاں کھجوراں اے ویکھ لو لوگ نبی پاک علیہ السلام نال منسوب سمجھ کے کنا پیار کردے نے۔ وہ خیبر دیاں کھجوراں آئیاں، سرکار نو پسند نے کھجوراں، حضور نو پیش کیتیاں گئیاں۔ سرکار نے اس صحابی نو پوچھیا بھئی اتنیاں عمدہ کھجوراں کتھوں آئیاں نے؟ انہیں کہا جی ساڈی زمین تے ردی قسم دیاں کھجوراں ہوندیاں نے، وی آئی پی کوالٹی دیاں کھجوراں نال اسی وٹاندرا کر لینے ہیں، اس طرح کہ دو بوریاں دینے ہیں تے ایک بوری عمدہ کھجوراں دی لے لینے ہیں۔ حضور نے ناپسندیدگی دا اظہار کیتا، چہرے تے جلال آ گیا، فرمایا اے تے غلط ہے، اے تے سود ہے۔ آقا پھر بیسٹ میتھڈ درست طریقہ کار کیے، فرمایا تسی اپنیاں لو کوالٹی دیاں کھجوراں درہماں دے عوض رقم لے کے فروخت کر دیو، پھر اسے رقم نال عمدہ کھجوراں خرید لو۔ قبلہ انہوں کہندے نے تجارت، سود تو پاک تجارت۔ ویسے ہن نام رکھ لیا جاوے اسلامی بینکاری تے وچ سارا سسٹم سودی ہوئے، اللہ دی پناہ۔ میرے دوستو توجہ کرنا، اسی اجمال دی تھوڑی جی تفصیل عرض کر کے اگے چلنے ہیں۔ ویسے اگر کسی نے ود ڈیٹیل یہ مسائل پوچھنے ہون تے کسی مفتی کول بیٹھ کے اچھے طریقے نال سکھ لو، اور اپنی دکان تے کوئی چھوٹا کتاب چا رسالہ سود دے بارے چ کسی مستند عالم دا لکھیا ہویا لازمی رکھو۔ ایتھے میں مختصر تفصیل اس اجمال دی عرض کرن لگا۔ جدو وٹاندرا کرنا ہے دونوں ہم جنس چیزاں دا تے پھر کس طرح کرنا ہے، سرکار نے طریقہ بیان کیتا۔ صحیح مسلم شریف کتاب البیوع بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 4063 پڑھ کے سنان لگا۔ سبحان اللہ دی کمزور آواز نہیں یار، تگڑی آواز آوے۔ قبلہ توجہ تے پیار نال فرمانے مصطفیٰ زماداں وچ محفوظ کر کے اور محظوظ ہو کے تشریف لے کے جانا۔ میں صدقے جاواں ان عبادۃ بن الصامت رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الذهب بالذهب والفضة بالفضة والبر بالبر والشعير بالشعير والتمر بالتمر والملح بالملح سواء بسواء مثلا بمثل يدا بيد فإذا اختلفت هذه الأصناف فبيعوا كيف شئتم إذا كان يدا بيد أو كما قال
دے در یتیم میرے تے تواڈے رسول کریم نے تجارت دا طریقہ دسیا سود تو بغیر میرے آقا فرماندے نے لوگو الذهب بالذهب سونے دے بدلے سونا والفضة بالفضة او لوگو چاندی دے بدلے چاندی والبر بالبر کنک دے بدلے کنک نہیں سمجھ آئی والشعیر بالشعیر جوما دے بدلے جو والتمر بالتمر کھجوراں دے بدلے کھجوراں والملح بالملح نمک دے بدلے نمک اور جدوں بھی لوگوں وٹاندرا کرنا جے اینا دیاں اور اینا دیاں جنساں وچوں اگلیاں چیزاں دا حضور نے فرمایا خیال رکھیو مثلا بمثل یہ چیزاں ایک دوسرے دی مثال ہون سواء بسواء ایک دوسرے دے وزن دے برابر ہون یدم بیدن ادھار نہ ہون ہاتھ بہاتھ دست با دست ہون سودا ہوئے تے نقد ہوئے تو کہنا انگریزاں نے سانو تجارت دے طریقے دسے اللہ دی قسمیں انگریز کی کر سکتا ہے ساڑھے نبی دے سامنے میرے نبی نے تجارت دے طریقے تے سنہرے اصول دسے نے حضور نبی کریم نے گل لگے چوری فرمایا فَإِذَا اخْتَلَفَتْ هَذِهِ الْأَصْنَافُ لیکن اگر اجناس وچ اگر جنساں وچ اختلاف تے تفریق آ جائے یعنی کنک دے بدلے کنک نہیں بلکہ کنک دے بدلے چاولاں دا وٹاندرا کرنا ہے چاولاں دے بدلے کھجوراں دا وٹاندرا کرنا ہے کھجوراں دے بدلے نمک دا وٹاندرا کرنا ہے سرکار فرماندے نے پھر برابر ہونا ضروری نہیں مثل ہونا ضروری نہیں آقا ضروری کی ہے فرمایا فَبِيعُوا كَيْفَ شِئْتُمْ او جیویں چاہو تجارت کرو بزنس کرو اللہ نے تواڈے واسطے حلال کیتا ہے لیکن ایک چیز دا خیال رکھیو اِذَا كَانَ يَدًا بِيَدٍ یہ چیزاں ادوں وٹاندرا ہو سکدیاں نے جدوں ادھار نہ ہوئے اس ہاتھ دے اس ہاتھ لے دے بنیاد تے ہوئے سبحان اللہ اچھی آواز نال یار میں حدیثاں پڑھاں گا میں اللہ دا قرآن پڑھاں گا میرے دوستو سمپل ورڈز وچ اگر تسی پوچھو پیر جی سانو سمجھ نہیں آئی قرآن دیاں آیتاں پڑھو گے حدیثاں پڑھو واسطے دیسی بندے ہیں تواڈے کولوں شیر شور سنن واسطے آئی جائے سانو سمجھا دیو سود کہندے کینوں نے قبلہ ایک جملے چ سمجھان لگا او جڑا بغیر محنت تو حد حرامی دے ذریعے نال لے لیا جائے او مال سود ہوندا ہے جڑا محنت تو بغیر غریباں دا خون چوس کے اپنے پڑھولے وچ پا لیا جائے اس مال نو اس رقم نو اس کنک نو اس گلے نو سود دل تعبیر کیتا جاندا ہے میں قربان جاواں 15 صدیاں پہلے میرے نبی کریم علیہ السلام عالم الغیب والشہادہ رب دے عالم الغیب رسول نے دس دیتا سی یہ قیامت دیاں نشانیاں وچوں ایک نشانی ہوے گی کہ لوگ سود نو حرام نہیں سمجھن گے جگہ جگہ تے سودی دکاناں کھلیاں ہون گیاں جگہ جگہ تے سودی گودام کھلے ہون گے جگہ جگہ تے سودی لین دین چل رہے ہون گے میرے آقا دا فرمان سنو تے عبرتاں دا سامان نال لے کے جاؤ الترغیب والترہیب وچوں حافظ منذری دی نقل کردہ حدیث مبارکہ سماعت کریو ان عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بین یدی الساعۃ یظہر الربا والزنا والخمر او کما تین چیزاں گنوائیاں فرمایا نمبر 1 ربا یعنی سود نمبر 2 زنا یعنی بدماشیاں لوکاں دیاں تیاں بہناں دیاں عزتاں خراب کرنا اور تیسری چیز والخمر فرمایا شراب نوشیاں او لوکو یہ چیزاں عام ہو جان گیاں ایک قیامت دی نشانی ہے اے ویکھ لو اللہ دی قسم پیو دی جائیداد منڈے کنج اڑاندے نے بھرا دا ویاہ رکھدے نے تے کروڑاں روپیہ کنجریاں تے خسرے نچا کے لٹا دیندے نے شراباں تے ڈرم لوکاں نو پیا دیندے نے او لوکو کتنی عام ہو گئی شراب او میرے نبی دی حدیث جھوٹی نہیں ہو سکدی دیکھ لو جگہ جگہ تے طوائف خانے تے کعبہ خانے کھل چکے زنا نو معمولی کم سمجھیا جان لگ پیا اور پھر سود آئے ہائے میں اللہ دیاں رحمتاں تو صدقے جاواں میرے نبی نے سانو کھول کھول کے دس دیتا سانو اللہ نے اور نبی عطا کیتا
جنہیں وقت تو پہلے ہی سانو خبردار کر دیتا حضور ارشاد فرماندے نے لوگ زنا عام ہو جائے گا سودی لین دین کاروبار عام ہو جان گے اور ایک قبیح تے گندے عمل زنا نو عام کر دیتا جائے گا اس سود دیاں اس سود دے لین دین اس زنا دی بڑھوتری جدوں ویکھو تے سمجھ جاؤ قیامت قریب ہے میرے دوستو دعا منگو اج دے خطبہ جمعہ نو سن کے اور عبرت حاصل کر کے اسی جاواں گے سچی توبہ کر کے جاواں گے یا اللہ اسی ان تینوں کماں تو بچن دی کوشش کران گے اسی زندہ رہنا چاہنے ہیں محمد دا غلام بن کے مرنا چاہنے ہیں محمد دا غلام بن کے قبر چ جانا چاہنے ہیں مصطفیٰ دا غلام بن کے میدان حشر وچ اٹھ کے کھلونا چاہنے ہیں مصطفیٰ دا غلام بن کے بابا درو قبلہ بابا جی اللہ تواڈی زندگانی وچ نزول برکت فرمائے قبلہ میں توجہ دا طالب آؤ رل کے دعا کریے یا اللہ اسی سود نہیں کھانا اسی قبیح عمل زنا دے قریب نہیں جانا مولا اسی شراب نو اپنے ہونٹاں دے نزدیک نہیں لے آنا توفیقاں تو دے عمل اسی کر کے بھی کھاواں گے صدقے جاواں جدوں کسی قوم دے وچ سود وڑ جاندا ہے پتر قوم دا بیڑا غرق ہو جاندا ہے ایک واری اپنی حالت ویکھیے آئینہ حقیقت وچ اپنی شکل ویکھیے نال میرے آقا دا فرمان پڑھیے تے سنیے میں صدقے جاواں امام اجل امام الائمہ امام عاشقان مصطفیٰ جناب امام اجل امام حیثمی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب مجموعہ احادیث مصطفیٰ مجمع الزوائد و منبع الفوائد کتاب البجوع باب ما جاء فی الربا وچ حدیث مبارک پڑھ کے سناون لگا عبرت دا سامان مہیا کرن لگا ان عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما من قوم یظہر فیہم الربا الا اخذوا بالسند وما من قوم یظہر فیہم الرشا الا اخذوا بالرعب او کما قال میں اپنے نبی دی تبلیغ میں اپنے نبی دے واز و نصیحت تو صدقے جاواں آج جڑیاں گلاں کھلیاں اکھاں نال تے کھلے کناں نال اسی ویکھتے سن رہے ہیں میرے نبی نے اپنی مسجد دے ممبر تے کھلو کے صدیاں پہلے دس دتیاں فرمایا جدوں کسے قوم دے وچ سود وڑ جاندا ہے پھر انہاں نو بھوک دا سامنا کرنا پیندا ہے قحط غربت قحط سالی افلاس فقر مفلسی انہاں دا نصیب بن جاندی ہے میں قربان جاواں حضور ارشاد فرماندے نے جدوں کسے قوم دے لوگ کھلے عام رشوت لین دین لگ پیندے نے جدوں وڈے وڈے مگر مچھ کرسیاں تے بیٹھ کے ٹیبل دے تھلیاں دی ماڑے ماڑے مزدوراں کولوں جدوں رشوت دے نظرانیاں دے بنڈل لین لگ پیندے نے میں نہیں پیا کہندا آمینہ دے چاند نے ارشاد فرمایا حضور فرماندے نے اخذوا بالرعب اور پھر اس قوم نو روب پھڑ لیندا ہے پھر او قوم کدی امریکہ کولوں ڈر دیے کدی اسرائیل کولوں ڈر دیے کدی بھارت دیاں فوجاں کولوں ڈر دیے اور لوگوں ظہیر شاہ ہاشمی ممبر رسول تے بیٹھ کے کہندا ہے آؤ اللہ کولوں ڈریے رشوت دا خاتمہ کریے کسے امریکہ تے اسرائیل تے بھارت کولوں ڈرن دی لوڑ نہیں جو پینی آؤ سود نو جڑاں تو پٹ کے پواں کے پراں سٹیے اللہ دی عزت دی قسم ہے میرے سونے دیس پاکستان وچوں بھکھاں مک جان گیاں ہر پاسے برکتاں ہی برکتاں ہون گیاں میرے نبی دیاں گلاں من کے تے ویکھ لہراں بیراں ہو جان گیاں موجاں لگ جان گیاں اسی واسطے تے پھر میں عکاسی کیتی یہ گلاں من سرکار دیاں بیڑے تیرے تر جان گے
گلاں من سرکار دیاں بیڑے تیرے جی بہت شکریہ تسی بھی بولو نا یار بیڑے تیرے تر جان وہ نہیں بیڑے ترے ابو بکر صدیق دے نہیں ترے عمر بن خطاب دے وہ بیڑا نہیں تریا عثمان غنی دا نہیں تریا اویس کرنی دا نہیں تریا مولا علی دا وہ نہیں تریا بلال حبشی دا بیڑے تیرے تر جان گے گلاں من سرکار دیاں بیڑے تیرے آنگے سید ابرار دیاں بیڑے تیرے تر جانگے بیڑے بیڑے تیرے تر جانگے بیڑے تیرے او دے کرم دا وگدائے دریا بخشش والے موتیاں پریا او دے کرم دا وگدائے دریا بخشش والے موتیاں پریا چھلاں رحمتاں مار دیاں ہائے اور ابا ہجے بھی نہیں بندے بولے میں کی کرائیں نہ دا چھلاں رحمتاں مار دیاں بیڑے تیرے آباد رہو چھلاں رحمتاں مار دیاں بیڑے تیرے گلاں من سرکار دیاں بیڑے تیرے آباد رہو بیٹے اللہ تانوں آفیت خیر دے نال تواڈے گھراں تک لے جائے میں نثار تے قربان جاواں اللہ دا قرآن سماعت کریو تیسرا پارہ سورۃ البقرہ دی آیت نمبر 278 279 اور 280 تین آیات پیش کرن لگا اللہ دا اعلان سماعت کریو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فرماتا ہے اے ایمان والیو اللہ کولوں ڈر جاؤ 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 اللہ فرماتا ہے جدوں ایمان لے آندا جے توحید والا عقیدہ اپنا لیا جے رسالت دے نعرے مار لے جے میرے محبوب دے قدماں چ ڈیرے تے بسیرے کر لے جے پھر ہن ایمان والیو وَذَرُوا مَا بَقِيَ مِنَ الرِّبَا عالم کفر وچ زمانہ کفر وچ او جتنے تسی سودی کاروبار لین دین کردے رہے ہو نا سب دی تانوں معافی دتی پر جڑا سود باقی ہے اونوں چھڈ دیو غریباں نوں معاف کر دیو ان کنتم مؤمنین یہ سچا نعرہ توحید و رسالت ماری آئے تے پھر جے تسی ایمان والے ہوتے پھر جڑا باقی جاتے سود دا بقایا جاتے انہوں چھوڑ دیو میں صدقے جاواں اللہ دے قرآن دیاں سچیاں سچیاں تبلیغاں پیش کر رہی ہیں قبلہ اپنی طرفوں گلاں نہیں کر رہی اللہ دا قرآن حکم دے رہی ہے ایمان والے سودی کاروبار چ دلچسپی چھوڑ دیو جو ہو گیا سو ہو گیا غریباں دا مال انہاں نوں چھڈ دیو انہاں تک پہنچا دیو اللہ فرماندا ہے اگر تسی توبہ نہ کیتی اگر تسی اے مال جڑا غریباں دا لٹیا ہے اے کھا لیا اور جڑا ہجے باقی ہے او بھی لے لے کے کھاندے رہتے پھر سنیو فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُءُوسُ أَمْوَالِكُمْ لَا تَظْلِمُونَ وَلَا تُظْلَمُونَ
تفعلوا تے جے تسی باز نہ آئے میریاں نصیحتاں دے باوجود جے تسی کن نہ ترے تواڈے رونگٹے کھڑے نہ ہوئے تسی سود کھان تو توبہ نہ کیتی تے پھر یاد رکھو فأذنوا بحرب من اللہ ورسولہ اللہ دی دے رسول نال جنگ کرن واسطے تیار ہو جاؤ قبلہ اے سود اتنا بڑا پاپ ہے اتنا بڑا گناہ ہے اللہ دی دا رسول سودی لین دین کرن والیاں نال اعلان جنگ پہ کر دینے اوہ اللہ نال متقا لان دی جرت کے دی ہے اوہ تے او پروردگار کائنات ہے چڑیاں کولوں باز نچوا دیندا ہے ابابیلاں تو ہاتھی مروا دیندا ہے ننے ننے مچھراں کولوں نمرود ورگے متکبر بادشاہاں دا تکبر مٹی وچ ملا دیندا ہے قبلہ توجہ ہے سب دی اللہ ارشاد فرما رہے ہیں اللہ تے دے رسول نال جنگ کرن واسطے تیار ہو جا ہے کوئی ایسا بندہ جڑا اللہ نال جنگ کر سکے تے پھر کیوں نہیں اسی اللہ کولوں ڈر دے یار کیوں سودی کاروبار چ ساڈیاں دلچسپیاں فضوں تر ہوندیاں جا رہیاں نے کیوں بہانیاں نال ہیلیاں نال ایک مفتی نو پوچھدے نے او کہندا حرام ہے پھر دوجے نو پوچھدے نے او بھی کہندا حرام ہے تیجے نو پھر کنڈی کھٹکھٹا کے پوچھدے نے نہیں جی اے واقعی حرام ہے ہن تانوں کی اسٹام تے لکھ کے دے دئیے پھر جنوں اللہ نے حرام کر دیتا ساڈی مفتیاں دی کی اوقات انہوں حلال کر سکیے دب کے بولو نا یار حق کے قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا اللہ نے ایک شرط بھی بیان کر دی تھی فرمایا لیکن وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُؤُوسُ أَمْوَالِكُمْ اگر تسی سچے دل نال توبہ کر لئی پھر جو پیچھے ہو گیا گزشتہ تانوں اسی معافیاں دے دتیاں جڑا تسی سود تے قرض دتا ہویا ہے جڑا اصل تہاڈا رأس المال ہے اصل تہاڈا جڑا مال ہے تہاڈے ہاتھ دا کمایا ہویا اسی او لین تو منع نہیں کردے سود چھڈ دیو ناجائز سود چھڈ دیو اپنا اصل مال لے سکدے ہو لا تظلمون ولا تظلمون نہ تسی ظلم کرو نہ تہاڈے تے ظلم کیتا جائے اللہ سانو سچے دل نال توبہ تائب ہون دی توفیق عطا فرمائے تذکرۃ الاولیاء دی اندر شیخ فرید الدین عطار علیہ الرحمہ نقل کر دینے اللہ دی ایک بزرگ ولی اللہ جنہ دا نامی اسم گرامی حضرت حبیب اجمی رحمت اللہ تعالی علیہ ایک قرآن پڑھ دینے تے عربی لہجے نل قرآن پڑھیا نہیں جاندہ زبان دا حساب کتاب ہی اس طرح دا ہے اسی واسطے انہاں نو اجمی کہا گیا میں صدقے جاواں حبیب اجمی توبہ کرن تو پہلے عہدہ ولایت نصیب ہون تو پہلے سودی کاروبار کر دینے لوکاں نو سود تے رقمہ دے دینے قرض دی شکل وچ پھر جو سود مل جائے اس سود تے اپنی ہانڈی روٹی گزر اوقات کر دینے آج بھی کئی بندے اللہ دی قسم میں تانوں جاندا ہی نہیں میں تے فیصلہ آباد نال تعلق رکھنا وا آج بھی کئی بندے اللہ دی قسم مربیاں دے مالک لیکن ایسا چسکا سودی کاروبار دا بزنس نہیں کردے پمپ نہیں لاندے ہوٹل نہیں بناندے نویں بہانے تلاش کر کے وہ نہیں شاہ جی آخر اسی پیسے دی انویسٹمنٹ کیتی ہے اور تو بہت آسیانا ہے کہ آمینہ دلال بہت آسیانا رکھ اپنی دنست اپنے کول جمعہ 8 دن نہیں ہوئے اس دنیا وچ پیدا ہوئے نو آمینہ دلال اللہ دے نبیاں دے سردار نے جدوں کہہ دیتا میرے رب نے منع کیتا پھر ایمان والا تے کیوں نہیں تسلیم کردہ اور سرے تسلیم خم کردہ رضا والا سر کیوں نہیں جھکا دیتا میں صدقے جاواں اللہ دا پیارا قرآن سنیوں ذرا اللہ فرماندا ہے نہ تسی ظلم کرو نہ تواڈے تے ظلم ہوے حضرت حبیب اجمی رحمت اللہ تعالی علیہ سودی کاروبار دے نشے وچ چور حضرات گرامی ایک دہاڑے ایک اپنے قرضدار کولوں قرض لین واسطے واپسی لین واسطے اتلا منافع سود لین واسطے وصولی گرائی واسطے گئے وصولی کرن واسطے
واسطے گئے جدوں جا کے دروازہ کھٹکھٹایا اندروں عورت دی آواز آئی کون ہے من انت کہن لگے میں حبیب ہاں میں تہاڈا قرض خواہ مطالبہ کرنا آیا اپنے بندے نو باہر کڈ میں اودے کولوں پیسے لین واسطے آیا وا بی بی کہن لگی میرا خاوند گھر نہیں حبیب صاحب اج تسی واپس چلے جاؤ کچھ دیر تو بعد آنا تے پھر تانوں تہاڈے پیسے مل جان گے حبیب اجمی بزد ہو گیا کیونکہ جنہاں نے قرض سود تے دتے ہوندے نے بڑا کھیڈ دے نے اللہ دی قسمیں لوکاں دے جذبیاں نال بڑا تنگ کردے نے غریباں نو غریباں دیاں بہناں دا جہیز وکوا دیندے نے غریباں دیاں ماواں دیاں دوائیاں دے پیسے کھو کے پھر کوٹھی تے لکھواندے نے ہاذا من فضل ربی ڈوب کے مر جا غریباں دیاں عزتاں غریباں دے مال نال کھلواڑ کرن والے غریباں دے پیشنز نال کھلواڑ کرن والے ڈر اللہ کولو ایک دہاڑے مر کے اللہ دے حضور پیش بھی تے ہونا ہے آ زندگی انج گزار لے جویں قرآن نے حکم دیتا ہے جویں نبیاں دے سلطان نے حکم دیتا ہے حضرت حبیب اجمی کہنے لگے نا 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 بی بی میں تے کچھ نہ کچھ لے کے ہی جانا ہے انہیں آکھیا بھیا پھر ایک بھیڑ دی سری موجود ہے گھر وچ جڑی اسی پکانی ہے تسی لے جاؤ تے سودی کاروبار کرن والا بندہ ایڈا لالچی ہوندا ہے غریب دے منہ دا لقمہ وی کھو لیندا ہے لیکن انہوں اے گل بھول جاندی ہے کہ آخر میں ایک دن قبر چ جانا ہے میدان حشر وچ جانا ہے حضرات گرامی بھیڑ دی سری جھولے چ پائی تے لے آندی گھر لیا کے اپنی بیوی نوں دے کے کہندے نے دوپہر دا کھانا زہرانہ تیار کر تو بنا کے بی بی نے جدوں سری دا گوشت بنایا ہانڈی چڑھائی جدوں روٹیاں پک کے تیار ہو گئیاں ڈھکن چکیا سالن پلیٹا چ پان لگے ویکھیا وچ سالن نہیں بلکہ لہو نال ہانڈی بھری ہوئی ہے بی بی نے رو کے ہانڈی چکی تڑپ کے لیا کے حبیب دے سامنے رکھ کے چیخ مار کے کہندی ہے لے ویکھ لے ہور کھا حرام دا پیسہ ہور کھیڑ لوکاں دیاں جذبیاں نال ہور غریباں دا خون چوس اے ویکھ لے اللہ دا عذاب آ گیا اللہ دیاں نشانیاں آ گئیاں نے ساڈے گھر وچ بنن والا سالن خون دی شکل اختیار کر گیا ہے حبیب دے دل تے تیر لگ گیا اللہ پاک جل شانہ کولوں ڈر گیا حبیب نکلیا باہر چھوٹے چھوٹے بچے باہر کھیڈدے نے پے ویکھ کے کہندے نے پرے پرے ہو جاؤ سود خور حبیب آ رہے آجے اگر اے دے پیراں نال اڈی ہوئی مٹی ساڈے جسماں تے پے گئی کدرے اسی بھی جہنم دا بالن دا بن جائیے حبیب شرمندہ شرمندہ حضرت خواجہ حسن بصری دے دربار وچ پہنچیا سچے دل نال توبہ کیتی آئندہ سود نہ لین تو نہ لین دا وعدہ کیتا تے واپس ٹرے سچی توبہ دا فائدہ کی ہوندا قبلہ توجہ کریو جدوں باہر نکلے اسی میدان وچوں گزرے او بچے اپنے کھلونے چھڈ کے کہندے نے پاسے پاسے ہو جاؤ حضرت حبیب آ رہے نے او کدرے ساڈے پیراں دی اڈی ہوئی مٹی حضرت حبیب او جڑے کہ سچی توبہ کر کے آ رہے نے انہاں دے کپڑیاں تے نہ پے جائے اسی گناہگار نہ ہو جائیے حبیب دلی دل وچ رون لگ پیا دل چلان لگ پیا مولا میں اجی توبہ کیتی ہے ہجے میں توبہ کر کے نکلیا وا مولا میریاں رسوائیاں نو عزتاں وچ بدل دتا ہے کھارا ہے سارا مال غریباں دا واپس کر دیتا سود تو توبہ کیتی پھر انعام کی ملیا یہ بھی نہ دس جاواں بیٹے انعام کی ملیا اسی کتاب وچ لکھیا ہویا جدوں سود تو سچی توبہ کر لئی غریباں دا کھادا ہویا مال انہاں نو واپس کر دیتا بلکہ باقی سب کچھ بھی صدقہ و خیرات کر کے گوشہ نشین ہو گئے خلوت نشین ہو گئے اللہ اللہ وچ زندگی گزارنی شروع کر دی تھی صدقے جاواں ایک دیہاڑے خواجہ حسن بصری رحمت اللہ تعالی علیہ مسجد دے قریب تو گزرے مغرب دی نماز دا ویلا سی کہن لگے نماز ایتھے جماعت نال پڑھ لواں اندر جماعت ہو رہی سی تے امام سی حضرت حبیب اجمی جنہاں نوں صحیح طرح عربی لہجے وچ قرآن پڑھنا نہیں سی آندا انہاں نے تلاوت سورۃ الفاتحہ شروع کیتی الحمدللہ رب العالمین چھوٹی ہا پڑھ دیتی بڑی ہا دی بجائے کیونکہ اجمی لہجے وچ پڑھ دے سن چھوٹی ہا دی بجائے ہا پڑھ دیتی موٹی کر کے ہا پڑھ دیتی کہندے نے دے پیچھے امام پیچھے نماز کی پڑھنی ہے انہیں تو قرآن دی سورہ فاتحہ پڑھنی نہیں آندی
پڑے ہو کے نماز پڑھ لئی کلیاں نماز پڑھ کے جا کے جدو راتی عشاء دی نماز پڑھ کے حضور تے درود پڑھ کے سو گئے نا خواب وچ اشارہ ملیا رب دی رحمت واللہ فرمایا صرف اس واسطے نماز نہیں پڑھی حبیب اجمی دے پیچھے کہ او دا لہجہ موٹا سی اجمی سی اوے سانو ساڈی ربوبیت دی قسم تو غلطی کیتی ہے اج اگر مغرب دی نماز حبیب اجمی دے پیچھے پڑھدا نا حبیب اجمی نو اسی ولایت دا او عہدہ دیتا ہے تیری ساری زندگی دی ساریاں نمازاں ایک پاسے ہوندیاں حبیب دے پیچھے مقتدی بن کے پڑھی ہوئی مغرب دی نماز ایک پاسے ہوندے آباد رہیے کی بولا اللہ پاک رزق حلال وچ نزول برکت فرمائے میرے بیٹے نے دعا واسطے کیا انہاں دا دوست انہاں دا بھرا بنیا سی فوت ہو گیا ہے اللہ پاک او دے سمیت سب دیاں بخششاں فرمائے جڑے بندے دنیا تو چلے گئے نے قاری عمر دراز گولڈوی صاحب دی کزن فوت ہو گئی اللہ بخشش فرمائے میاں محمد مظہر صاحب دے پہنوئی انتقال کر گئے اللہ پاک بخششاں تے مغفرتاں فرمائے وسیم قادری صاحب دا ایک عزیز رشتہ دار بچہ بیمار ہے اور سخت بیمار ہے اللہ انہوں شفا یاب فرمائے جدہ جنہ دے پیارے دنیا تو چلے گئے نے اللہ جنتاں وچ اچھا کر دے وے اے جناب بابا عبدالحمید صاحب رانا فروٹ والے اے ساڈے بہت ہی پیار کرنے والے نمازی نے اور بہت ہی محبت اور عقیدت دا اظہار اور مظاہرہ کرنے والے عدنان اشارہ کر رہے ہیں کہندا میں تہاڈا کی بگاڑیا ہے میرے ابا جی واسطے دعا نہیں کردے جناب عبدالغفور مرحوم و مغفور انہاں دے والد گرامی اور تہاڈا بھرا تہاڈی اہلیہ قبلہ سارے جڑے دنیا تو ساڈے پیارے ایمان والے ایمان والیاں چلیاں گئیاں نے اللہ سب دیاں قبراں محبوب خدا دے نورانی جلویاں نال منور تے روشن روشن فرماوے قبلہ او سچی توبہ کریے تے گئیے گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا نہیں بولے ہجے بھی گناہاں تو بچا مینو میرے قاری صاحب چھٹی تے انہوں نے گھر فوتگی ہو گئی ہے اے راشد منظور صاحب پیسے پکڑا دیو قاری صاحب دے گولڈوی صاحب دے گناہاں تو بچا مینو میرے مولا نورانی چہرہ ادھر وکھا دیا کرو کرامن کاتبین تے تانوں ویکھ ہی رہے نے لیکن ادھر ارحم قادری دا پتر میرے دا کیمرہ بھی تانوں کیمرے دی اکھ بھی ویکھ لوے ہن بولو گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا گناہاں تو بچا مینو میرے مولا معافی کر عطا مینو ہجے بھی نہیں بندے بولے یار میرے مولا عطا مینو آباد رہیے میرے مولا معافی کر عطا مینو میرے مولا ایک باری بیٹے ساریاں نے مسکرا کے کہنا ہے میرے مولا اللہ دا قرآن اگے حکم دے رہی ہے وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تعلمون اللہ دا
خوبصورت قرآن ہائے ہائے اسی صرف قرآن نو جھاڑ چھنڈ کے تے الماری چ تھپ کے رکھ دیتا قبلہ قرآن دے سنہرے اصول قانون ارشادات احکامات اسی کدی پڑھن دی بیٹے کوشش نہیں کیتی دیکھو کتنا خوبصورت پیام میرا رب پیا دیندا ہے اللہ فرماندا ہے وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ اگر جنوں تسی قرض دتا ہے او دے حالات ماڑے ہو جان قرآن جے قرآن اللہ دا کلام جے اللہ دا حکم جے جڑا دن رات ساڈے تے کرم دیاں بارشاں کردا ہے کتنیاں دولتاں دیاں بوریاں بھر بھر کے گھر لے آندے ہو نا یہ صرف اللہ دی رحمت دا کمال ہے ساڈے ورگے بندے قبلہ ایک فالج دے چٹکے دی مار نہیں جے سہندے اللہ کولوں دا کرم منگیا کرو او دے پیارے حبیب دا صدقہ تے خیرات منگیا کرو میں قربان جاواں اللہ فرماندا ہے اگر جنوں تسی قرض دتا ہے او دے حالات ماڑے ہو گئے نے فناظرۃ الی میسرہ پھر قرآن پڑھ رہے ہیں فناظرۃ الی میسرہ فرمایا جدوں تک دی زندگی چ آسانیاں نہیں آ جاندیاں اونوں مہلتاں دے دے اونوں تنگ نہ کریں او دی سنگی چ گوچھا نہ دیویں اللہ فرماندا ہے تصدقوا خیر لکم او لوکو اگر تسی پسلی رکھ دیو ویسے ہی صدقہ کر دیو تے تواڈے واسطے بہتریاں ہی بہتریاں نے ان کنتم تعلمون اگر تسی علم رکھ دیو میں قربان جاواں پتر ایتھے جلدی نال فیصلہ نہیں کرنا کہ جی ظہیر شاہ صاحب نے ممبر تے بیٹھ کے کہہ دیتا قرض دیا کرو لہذا ہن جیڑا بندہ اللہ تواڈے اتھرواں نو قبول کر لے کیا بات ہے اللہ نو اتھرو بڑے پیارے لگدے نے حضور دی حدیث چ جہنم دی اگ نو نلکیاں ٹیوب ویلاں دا کھوواں دا دریاواں تے نہراں تے سمندراں دا پانی بجھا نہیں سکدا پر اللہ دے خوف نال بندہ مومن دیاں اکھاں چوں وگن والے دو اتھرو جہنم دی اگ نو ٹھنڈا ٹھار کر کے رکھ دیندے نے اللہ دی خشیت دے نال اللہ دے خوف دے نال حضور دے عشق وچ حضور دی حدیث نو منن واسطے اللہ دے قرآن نو تسلیم کرن واسطے بندے دے نیناں وچوں جڑے دو اتھرو چھلک دے نے آتش دوزخ نو ٹھنڈا کر کے رکھ دیندے نے میں صدقے تے قربان جاواں اللہ فرماندا ہے مہلتاں دے دیو پترو قرض منگن جڑا بندہ آوے ہر بندے نو قرض نہیں دیتا جا سکدا میں دسن لگا کنوں کنوں نہیں دینا قرض لیکن اگر کوئی بہن پرا آ جائے ڈگیا ٹٹھیا جدوں اودا پچھلا ماضی بھی تواڈے سامنے ہوے اودا کریڈٹ تواڈے سامنے ہوے پتہ ہوے امانتدار بندہ ہے میرے پیسے لے کے پنڈ نہیں چھڈ کے جائے گا محلہ چھڈ کے نہیں جائے گا اونوں قرض دینا ہے صدقے جاواں تے جن نے کسے مجبور نو منگن تے قرض دتا اودیاں شاناں اللہ دا حبیب بیان کر رہا ہے کھول کے مل کے کہہ دیو سبحان اللہ او کدی کدی اے ہولیاں تقریراں بھی سن لیا کرو حلیمہ سعدیہ دی ڈاچی تسی بہت دفعہ ساڈے کولوں سن لئی آؤ ہن اللہ دا قرآن سنیے حضور دا فرمان سنیے تے عمل کرن دی کوشش کریے امام اجل امام ضیاء الدین المقدسی علیہ الرحمہ 6 اور 7ویں صدی ہجری دے بہت بڑے حدیث دے شیوخ وچوں گزرے نے آپ دی عربی کتاب مستطاب السنن والاحکام ان المصطفیٰ علیہ افضل الصلاۃ والسلام ایک کتاب دا نام ہے عرب شریف دا چھاپا کل جلداں 6 جلد نمبر 3 صفحہ نمبر 367 ساڑیاں پڑھنیاں ویکھیں ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم رأیت لیلۃ اسری بی علی باب الجنۃ مکتوبا الصدقۃ بعشر امثالها والقرض بثمانیۃ عشر فقلت یا جبریل علیک الصلاۃ والسلام القرض افضل من الصدقہ قال لأن السائل يسأل وعنده والمستقرض لا يستقرض الا من حاجہ او کما اونچی آواز سے سبحان اللہ جنہ دا سینہ ٹھر گیا سرکار دا فرمان سن کے کہن گے سبحان اللہ
آباد رہیے قبلہ گستاخی نہ سمجھیا کرو اے جڑا میں تانوں بار بار کہندا نا میں کلا تقریر کردا تھک جانا یار جدوں تسی میرے نال ہوندے ہو میریاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے قبلہ توجہ کریو جان کائنات ارشاد فرماندے نے شب معراج جدوں میں عرشاں تے گیا اللہ دے حکم نال اللہ دی جنت دے دروازے تے گیا حضور فرماندے نے میں جنت دے دروازے تے ایک عربی تحریر لکھی ویکھی کلیجے تے ہاتھ رکھی اللہ دا سچا دین پڑھ رہے ہیں کلیجے تے ہاتھ رکھ کے سماعت کریں گے جنت دے دروازے اتے ایک تحریر کندا ہے حضور فرماندے نے لکھیاں ہویا سی الصدقۃ بعشر امثالها والقرض بثمانیۃ عشر ہاں جنت دے دروازے دے اتے لکھیا ہویا سی ہاں صدقے دا ثواب 10 گنا ہے قرض دین دا ثواب 18 گنا ہے بیٹے توجہ چاہواں گا حضور تڑپ کے مسکرا کے زلف لہرا کے پگڑی درست کر کے مسکرا کے بولے اے جبریل یا رسول اللہ حکم ہوئے فرمایا ما بال القرض افضل من الصدقہ آباد رہیے اے سونے جبریل نوری جبریل ملکوتی جبریل لاہوتیاں دے سردار جبریل اے تے دسنا قرض دا ثواب بہتا صدقے دا ثواب کاٹے اے صدقے نالو قرض افضل ہو گیا ریزن وجہ کی یہ سنیو حضور دے سوال تے جبریل قدمہ چڈے کے چم کے کہندے لجپال آمینہ دلال وجہ اے ویلی ان السائل یسأل و اندہ بعض اوقات سوال کرن والا بندہ وہ دے کل ضرورت دی بقدر چیز ہندی بھی ہے پھر بھی سوال کر دے کئی بندیاں دی عادت بن جاندی ہے سوال کرنا اپنی جیب چکیٹو دی ڈبی پائی ہوندی ہے پھر کہندے یار ایک سگریٹ تے لوا میں یہ نہیں کہہ رہا سگریٹاں پینیاں چاہیے نے میں دس رہا وا مثال دے رہا وا اپنیاں روٹیاں اگے 3 پئیاں ہوندیاں نے تے نال دے بندے کہندے ایک نان دی برکی تے لوا ناراض نہ ہوئو اے بندے دا ہرس ہوندا ہے حضور دی حدیث ہے سرکار نے فرمایا آدم دے پتر دا ٹھڈ قبر دی مٹی تو علاوہ کوئی چیز نہیں بھر سکدی اللہ سانو حضور دے صدقے خیرات تے رجا دے وے میں قربان جاواں سرکار فرماندے نے جبریل کہن لگا آقا سوال کرن والا بندہ کئی واری سوال کردا ہے حالانکہ بقدر حاجت دے کول چیز موجود بھی ہوندی ہے لیکن اے دے اپوزٹ اے دے برعکس بالعکس والمستقرض لا یستقرض الا من حاجہ اور جدوں بندہ قرض چکدا ہے ضرورت دے تحت ہی چکدا ہے لیکن جان دی امان پاواں قبلہ ڈاکٹر اچھا وہی ہوندا ہے جڑا ہر واری سوڈا منٹ دیاں گولیاں نہ دئی جاوے جڑا ہر واری پون سٹان تے پیراسیٹامول نہ لکھ کے دئی جائے وہ چنگا ڈاکٹر او ہوندا ہے جڑا مرض ویکھ کے تشخیص کرے جڑا کدی کدی تشریف تے ٹیکا بھی لا دے اے بندے واسطے چنگا ہوندا ہے قبلہ ایتھے مینوں ایک تھوڑی جی گوش مالی کرن دیو کئی بندے اتنے گئے ہوندے نے گزرے ہوندے نے اتنے بے شرم ہو چکے ہوندے نے اللہ دی قسم لوکاں دیاں بہناں دے جہیز واسطے جوڑی ہوئی رقم قرض چک کے یاراں کولوں لے جاندے نے تے پنڈی چھڑ جاندے نے پنڈی چھڑ جاندے نے بلہ ہی چھڑ جاندے نے کلونی چھڑ جاندے نے لاکھ او دے کولوں لے قادری صاحب لاکھ او دے کولوں لے 2 او دے کولوں لے 3 او دے کولوں لے آپ کروڑاں روپیہ بنا کے مزدوراں دا لٹ کے کساناں دا یاراں دا جنہاں نے اعتماد کیتا کھا کے شہر ہی چھڑ جاندے نے کسے ہور صوبے تے جا کے روح پوش ہو کے زندگی گزارن لگ پیندے نے اوئے ٹھیک ہے تو پولیساں کولوں بچ جائے گا اسرائیل کولوں تے بچ نہیں نہ سکدا کوئی گل نہیں نہ بھی بولو تے خیر ہے گل میں قرآن و حدیث دے مطابق پیا کرنا میں صدقے جاواں حضور ارشاد فرماندے نے قرض دا ثواب جنت دے دروازے تے 18 گنا لکھیا سی میرے دوستو اگر کوئی بہن پرا قرضہ منگن آوے لیکن پتہ ہوئے کہ اے بندہ ماضی وچ کسے دا قرضہ لے کے دوڑے یعنی کسے دے پیسے کھا دے نہیں ایدہ کردار صاف ستھرا ہے نمازی پرہیزگار بندہ ہے یہ میرے دل فراڈ نہیں کرے گا پھر انہوں قرض دے دینا چاہیے میرے نبی دی حدیث سماعت کریو مسند امام احمد دی اندر موجود ہے ان عبداللہ بن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من اراد ان تستجاب دعوته وان تکشف قربته وان تکشف قربته فلیفرج ام معسر او کما قال سرکار فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے کہ
میری دعا قبول ہووے جڑا اے چاہندا ہے مصیبتاں ٹلدیاں رہن او غریب قرضدار نو تھوڑی مہلت دے دے اگر ماڑے بندے نو قرض دیتا ہے وہ پورا نہیں ہوئے تم تھوڑی مہلت دے دیو حضرات گرامی بلکہ حدیث سماعت کریو امام سیوطی علیہ الرحمہ دی الجامع الکبیر وچوں پیش خدمت حدیث مبارکہ ملاحظہ ہوئے ام مسلم رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من ستر مسلما فی الدنیا سترہ اللہ فی الدنیا والآخرہ ومن نجا مکروبا فق اللہ عنہ قربتا من قرب یوم القیامہ ومن کان فی حاجت اخیہ کان اللہ فی حاجتہ او کما قال حبیب فرماندے نے من ستر مسلمن فی الدنیا اور میرے مترو ایک اللہ کنے سننیاں نے تے کنے سنانیاں نے حضور فرماندے نے جننے کسے مسلمان دے پردے پائے جننے کسے مسلمان دا عیب کج لیا سانو تے ادو تک ٹھنڈ نہیں پیندی جدو تک ٹی وی تے خبر نہ چلا دئیے ساڑھے تے اینکر خدا دی قسمیں ایک تے عزت لوٹ جاندی یہ کر دی اتوں بچیاں دیاں تصویرہ ٹی وی تے چلا دینے او ظالمہ اگر تہاڈی دھی ہووے ماں ہووے بہن ہووے تے اودی بھی فوٹو دیو کہ ٹی وی چینل تے ظالمو ظلم نہ کرو یہ چند کھوٹے سکے کمان واسطے چند کاغذ دے ردی ٹکڑے کمان واسطے لوکاں دیاں دھیاں بہناں دیاں عزتاں نیلام نہ کرو لوکاں نو پنڈو نہ کسے دا عیب آ جائے ہاتھ سانو چین نہیں آندا جدوں تک پورے محلے چ رولا نہ پا دئیے جدوں تک پورے خاندان چ نو پھنڈ نہ دے دیے میرے حضور فرما دینے جنہیں کسے مسلمان دی پردہ پوشی کی تھی انعام تے ویخنا درا فرمایا سترہ اللہ فی الدنیا والآخرہ ضمانت میں حسین دا نانا پیا دینا وا اوہ اللہ او دے ایباں تے ایتھے بھی پردہ پاوے گا اوتھے بھی پردہ پاوے گا جڑے بندے بور نہیں ہو گئے وہ بندے سبحان اللہ کہہ دیں آج دا عنوان پسند آ رہے ہیں گلاں کوڑیاں تے نہیں بے شک کوڑیاں ہون پر قرآن و حدیث وچوں کر رہے ہیں کولوں بڑا کے تے نہیں نا پیش کر رہا بیٹے سنو حضور فرماندے نے ومن نجا مکروبن جنہیں مصیبت چ گرے ہوئے کسے مسلمان نو نجات دیتی یعنی انہوں مصیبت چ کڈ لیا ہن تے ویسے ناراض نہ ہوئے ایک بندے نو مصیبت چ ویکھ کے تھوڑا جا ہور تکا لاونے اگے ہی چلا جائے ایدی سیٹ اسی سانبھ لئیے نہیں ہوندا اس طرح قبلہ اسی بھی وچ ہی شامل ہاں مسجد دا ایک امام اجے رولا چل ہی رہا ہوندا تین پیچھے سائیکلاں تے آ جاندے نے بھی سانو رکھ لو اونوں 17 دیندے سو سانو 15 دئی جاؤ قبلہ ہی نہیں دوسرے دی لت کھچن دی کوشش کرنے لیکن حضور فرماندے نے جن نے کسی نو مسلمان نو مصیبت چو کڈیا حضور انعام کیے فرمایا فق اللہ عنہ قربت من قربی یوم القیامہ گارنٹی میں حسین دا نانا دینا قیامت دے دن دیاں مصیبتاں وچوں ایک مصیبت چوں اللہ انہوں جواب وچ کڈ لے گا تیسرا جملہ سنیو حضور دی نصیحت بھی ہے حضور دی حضور دا آرڈر بھی ہے حضور دا حکم بھی ہے حضور دی بشارت اور گڈ نیوز اور خوشخبری بھی ہے توجہ ہے ساریاں دی فرمایا ومن کان فی حاجت اخیہ جڑا بندہ اس کوشش وچ رہندا ہے کہ میں اپنے ویرے دی مشکل آسان کراں ایدی ضرورت پوری کراں ایدی ضرورت پوری کراں حضور فرماندے نے کان اللہ فی حاجتہ پھر اللہ دا کرم بھی اس کوشش وچ رہندا ہے کہ انہوں کوئی مصیبت بنے گی تے اسی بھی ایدی مشکل کشائی کر دیں اور باہر دے بچیاں بھی اگر سواد آ گیا ہے تو کہہ دیو سبحان اللہ
حدیث سن کے سواد الگ آتا ہے، ثواب الگ آتا ہے۔ بیٹے مسکرا کے کہنے سبحان اللہ۔ قبلہ جدوں قرض دے دیتا جائے پھر او دے آسانی دے دن آن تک مہلت دیتی جائے، قرض دار نو تے کیا باتاں اللہ دی طرفاں بخشش دا انعام ملدا ہے۔ جلدی جلدی گفتگو نو اگے لے کے جانا چاہنا، صحیح البخاری شریف وچوں حدیث سماعت کریو۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کان تاجر یداین الناس فاذا رأى معسرا قال لفتیانہ تجاوزوا عنہ لعل اللہ ان یتجاوز عنا فتجاوز اللہ عنہ او کما قال۔ ارشاد فرماندے نے پرانے وقتاں دی گل ہے، ایک تاجر سی، ایک بزنس مین سی تے او لوکاں نو جدوں کوئی منگن آوندا سی تے قرض دے دیندا ہوندا سی۔ اج دے لوگ تے مطلبی ہو گئے، ہرس تے ہوس دے پجاری ہو گئے، الا ماشاء اللہ او لوگ چنگے سن، او بندہ قرض دیندا سی لوگاں نو، لیکن جدوں واپسی دا ویلا ہوندا سی قال لفتیانہ اپنے ملازمین نو پتہ کی حکم دیندا سی، کہندا سی تجاوزو عنہ، او ماڑا بندہ خیال رکھیو، اگر منگے تے مولت دے دیو، رعایت دے دیو، لعل اللہ ان یتجاوز عنا، او ممکن ہے اللہ سانو بھی رعایتاں دے دے وے، اللہ سانو بھی رعایتاں دے دے وے۔ اور میں بخاری دی روایت پہ پڑھنا، میری کی اوقات میں کولوں گل کرا، میرے نبی فرماندے نے وہ بندہ امید رحمت خدا رکھ کے ماڑیاں نال حسن سلوک کردا سی، ہس کے کہندا سی کوئی گل نہیں یار آئی جان گے، دیر سویر ہو جاندی ہے، او کوئی گل نہیں اکھ گھٹ جائیو، او اے دے اینو شرمندہ نہ کریو، اے دے پیسے آ جان گے، تسی اے دے نال رعایت کریو، ہو سکدا ہے اللہ ساڈے نال رعایت کرے۔ میرے محبوب نبی فرماندے نے فتجاوز اللہ عنہ، او جدوں بندہ مر کے قبر دے اندر پہنچیا اللہ نے انہوں رعایتاں دے چھڑیاں۔ کھول کے باہروں میں آواز آوے سبحان تائیں تے پھر کسے نے خوب موتی پیروئے نے نہ کرو مہر پانی تم اہل زمین پر کرو مہر پانی تم اہل زمین پہ کرو مہر پانی تم اہل زمین پہ خدا مہربان ہوگا عرش بری پہ خدا مہربان ہوگا۔ کریا کر آسانیاں بنڈیا کر، تیری زندگی آسان ہو جائے گی۔ اپنی زندگی تے ہر بندہ سوار دا اپنے نال دیاں نال پیار کرنا شروع کر، اللہ دی رحمت تیرے نال پیار کرے گی۔ میں قربان جاواں جن نے قرضدار نو مہلت دتی او دا ثواب سنیا جے، لیکن قبلہ ہر بندے نو قرض نہیں دینا چاہیدا۔ میرے نبی دی حدیث سنیو تے عبرت حاصل کریو۔ بخاری شریف وچوں پڑھ رہے ہیں، ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم مطل الغنی ظلم او کما قال۔ حضور دی سچی حدیث پڑھ رہی ہیں، گل کولوں نہیں کر کے جاواں گا۔ حضور فرماندے نے اگر کوئی بندہ کسے کولوں قرضہ لوے ہن او واپسی دین دی پوزیشن وچ وی ہے، لیکن ٹال مٹول کردا ہے تے جھوٹ بولی جاندا ہے، قرض خواہ نو لارے لائی جاندا ہے۔ ایک تے اونے نیکی کیتی اپنے بچیاں واسطے آیا ہویا رزق بطور قرض تینوں دے دیتا، اتوں تو لارے لانا ہے۔ حضور فرماندے نے مالدار بندے دا جڑا قرضہ دے سکدا ہے پر ٹال مٹول کردا ہے، واپسی نہیں دیندا، قرض ادھار لئی رقم واپس نہیں دیندا۔ حضور فرماندے نے اے اودی طرفوں ظلم جے، ظلم نہ کریا کرو، لوکاں نال اچھا سلوک کریا کرو۔ اللہ سانو انج زندگی گزارن دی توفیق دے وے جویں حضور نے واض و نصیحت کیتی سانو۔ میں قربان
بن جاواں تے بابا جی پھر جیڑا بندہ اس نیت نال قرض لوے کہ جو ہی میرے کول آنے نے میں واپس کرنے نے بیٹے تیری مسکراہٹ تو میں نثار جاواں پھر اس بندے دے نال کون ہوندا ہے میرا دل کردا ہے میں سچی حدیث نہ پڑھ کے سناواں مصطفیٰ پاک دا فرمان خوشبودار پڑھن لگا مسند دارمی شریف وچ عن عبداللہ ابن جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ مع الدائن حتی یقضا دینہ ما لم یکن فیما یکرہ اللہ او کما قال سرکار فرماندے نے جڑا بندہ یہ نیت لے کے قرض لیندا ہے کہ میں جدوں اللہ نے مینوں دتے میں واپس کرنے نے حضور فرماندے نے جدوں تک قرضہ واپس نہیں کر دیندا او دے نال اللہ ہوندا ہے او دے نال اللہ ہوندا ہے اللہ تواڈے قرضے لاوے اور تسی قرضیاں تو نجات حاصل کرو قرض لے لینا کوئی بڑی بات نہیں پر قرض خواہ نو پھر گیڑیاں نہیں دینیاں چاہیدیاں قرض اگرچہ لینا جائز ہے لیکن قبلہ جدو نکو منہ چول جائے جدو مصیبتاں دی ناگن پھن پھلا کے دسن دے قریب آ جائے پھر قرضہ لیا کرو ایویں کشکول لے کے قرضہ لینا ٹر پیا کرو حضرات گرامی جڑا بندہ یہ نیت رکھدا ہے کہ میں قرض دینے جدوں تک دے نہیں سکدا اللہ دی رحمت او دے نال ہوندی ہے او دی مددگار ہوندی ہے میں کی گئی جانا لیکن حضور نے کنڈیشن بیان کر دیتی مشروط کر دیتا معاملہ فرمایا ما لم یکن فیما یکرہ اللہ جدوں تک بندہ اللہ دا کوئی ناپسندیدہ کام کر نہیں لیندا ہن قرضے لے کے سودی کام شروع کریں تے پھر اللہ دے نال نہیں نہ رہنا پھر انگریز تیرے نال ہون گے پھر لمیاں لمیاں داڑیاں والے جھوٹے مفتی تیرے نال ہون گے اللہ تیرے نال نہیں ہونا اللہ اودوں نال ہونا ہی جدوں سیرت مصطفیٰ دے مطابق تیری سیرت ہو گئی آباد رہی ہے قبلہ جس بندے نے اس نیت نال قرض لیا کہ میرے کو جو ہی اللہ نے توفیق دیتی میرے کو مال کٹھا ہو گیا میں واپس کر دینا میں ایک حدیث نہ پڑھ کے سناواں اللہ وہ دی مدد کنج کردا ہے لیکن ایک حدیث بھی یہ حدیث دے وچ واقعہ سرکار نے بیان کیتا میں عربی چھڑ دینا میں پنجابی چ حکایت سنان لگا کیونکہ ساڈے بندیاں نو واقعات بڑے پسند نے اس قوم نو واقعات تاں ہی تے قرآن وچ بھی اللہ نے قصے بھیجے نے نا نبیاں اور نبیاں دیاں امتاں دے قبلہ سرکار دی حدیث جے بخاری شریف کتاب الکفالہ ایدہ پہلا چیپٹر ہے باب الکفالہ فی القرض اس چیپٹر دی حدیث نمبر 2 لب لوگے اور نہ لبی تے میرے کو آ جائے ہو میں جو بیٹھا میں لب کے دیواں گا لیکن اللہ دی قسمیں سواد آ جائے گا گل سن کے یا اللہ سانو ایہو جیا بنا دے جہو جے بندے سن پرانے دور دے سرکار فرماندے نے بنو اسرائیل دا ایک بندے کولوں قرض لین گیا کہنے لگا مینوں 1000 دینار دے دے انہیں آکھیا اچھا قرض تے میں تینوں دے دیواں گا گواہ لیا انہیں آکھیا میرا گواہ اللہ ہے اتنی کچھ چیزیں سبحان اللہ بولنی ہے تو پھر رہن دیو پھر کوئی گل نہیں میں تقریر بھی آپ ہی کری جانا سبحان اللہ بھی آپ ہی کہی جانا اور باہر دے بندیاں نے بھی بول کے کہنے سبحان اللہ حضرات گرامی قرض دین والا بندہ کہنے لگا ٹھیک ہے میرے بھائی میں تینوں قرض دے دینا لیکن گواہ کون ہون گے انہیں آکھیا اللہ تو علاوہ میرا گواہ کوئی نہیں ہو میں پردیسی ہاں انہیں آکھیا صدقتا تو سچ آکھیا ہے اللہ نالو بڑی گواہی کسے دی ہو ہی نہیں سکتی انہیں آکھیا لیکن پھر بھی دنیا داری لوکا جاری کوئی ضامن لیا ضمانت دے انہیں آکھیا میرا ضامن بھی اللہ ہے کہہ لو جڑے بندے کہہ سکتے ہو انہیں آکھیا میرا گواہ بھی اللہ میرا ضامن بھی اللہ میرا گواہ بھی اللہ میری ضمانت بھی اللہ دی میری شہادت گواہی بھی اللہ دی وہ بندہ اگوں مسکرا کے کہندے صدقتا تو سچ آکھیا ہے اللہ دی ضمانت تو وڈی ضمانت کسے دی نہیں اللہ دی کفالت یعنی ذمہ داری گارنٹی تو وڈی گارنٹی کسے دی بھی نہیں انہیں آکھیا اہل بھاگاں لیا ایک
1000 دینار تھیلی وچ میں پا دیتے نہیں لے جا پر اے تے 10 کدوں دیویں گا انہیں آکھیا فلانے مہینے دی فلانی تاریخ نو بابا جی معاہدہ ہو گیا دوویں بندے بچھڑ گئے اے بندہ ہن اپنے کام کار دے سلسلے وچ باہر چلا گیا دریاؤں پار چلا گیا ادھروں ڈیٹ تاریخ آ گئی قبلہ آباد رہی ہے تاریخ آ گئی جس تاریخ تے قرض واپس کرنا سی اج تے پتر ساڈا حق ہے اسی تینوں دے کے ٹورنے نے اللہ تینوں خوشیاں عطا فرمائے تیرے ماپیاں دی خیر ہوے کیا بات ہے تیری سونا ساؤنڈ سسٹم چلا رہی ہیں میں قربان جاواں او بندہ چلا گیا جدوں قرض لے کے چلا گیا ہن جدوں تاریخ آ گئی قرضہ واپس کرن دی نیت سچی سی نا 1000 دینار تھیلی وچ پائے ساحل دریا تے پہنچیا میں اج اپنے بھرا نو جا کے پیسے واپس کرنے نے شام پہ گئیاں کوئی پہری بیڑا نہ آیا ہن کر کے اڑ کے جا نہیں سی سکدا پر نیتاں کھریاں سے آسماناں ول ویکھ کے کہندا مولا میں تیرے اس سچے تے کھڑے بندے نو تیری گواہی دتی اونے من لئی میں تیری ضمانت دتی اونے من لئی مولا ہن میں کی کراں اونے ایک ترکیب سوچی 1000 دینار جڑے لے کے آیا سی قبلہ میرے ول ویکھو بخاری شریف دی حدیث دا ترجمہ حکایت پڑھ رہا وا صدقے جاواں اونے ایک لکڑی لئی لکڑی نو بابا جی وچوں کھوکھلا کیتا 1000 دینار دی تھیلی وچ رکھی ایک خط لکھ کے وچ رکھیا فلانے دا قرضہ فلانے دے نام او جدوں تاریخ لکھ کے وچ پا دیتا او تے بند کر کے تے پانی وچ سٹ کے کہندا مولا تو مینوں شرمندہ نہیں سی ہون دیتا میں بھی تیرے سامنے شرمندہ نہیں ہونا باہر دے بندے نہیں بولے یار ہجے بھی مولا تیریاں گواہیاں تیریاں ضمانتاں نے منیا زل مولا انہیں مینوں شرمندہ نہیں ہون دیتا میں بھی تیرے سامنے شرمندہ نہیں ہونا او نیتاں سچیاں ہون تے ویکھ اللہ کینج مدد کردا ہے تائیں تے جھنگ دے تاجدار نے ترجمانی کیتی ہے نا کہ جے رب ناتیاں تے ملدا ڈڈواں مچھیاں جے رب لمیاں والا ملدا تے ملدا بھیڈاں اے سسیاں رب ستیاں جتیاں ملدا تے ملدا ڈانداں اے خسیاں جے رب راتیں جا گیا ملدا تے ملدا کال کڑچیاں پر رب نالو ملدا واہ نیتاں جنا دیاں اچھیاں آباد رہو آباد ٹائم میرا مکی جا رہا قبلہ نعرے تواڈے میں صدقے جاواں تواڈے نعرے میری تقریر چ اضافہ کر دیندے نے میرے حوصلے چ اضافہ کر دیندے نے میری تقریر نو کامیاب بنا دیندے نے قبلہ تواڈی کیا بات ہے توجہ کریو تواڈے حسن سماعت نال پر کی کراں ہن بابا جی اتھرو بہا کے کہہ گئے نے ایک باری درود شریف پڑھو جڑا ہر جمعے میری فرمائش تے پڑھ دیو صلی علی نبینا صلی علی محمد
محمد قمر علی قادری اپنی تسبیح چھڈ جڑی اسی تسبیح کر رہے ہیں جھوٹھی ہے یار کوئی حال نہیں تہاڈا کرو صلی علی صلی علی کبو رنگ لگ جان گے صلی علی حبیبنا صلی علی علیہ وآلہ وسلم لکڑی چھڑ کے تے آپ ٹر پیا اللہ دے حوالے کر کے ادھروں او جس بندے نے قرضہ لینا سی میرے پترو قرض کھا کے ڈکار نہ ماریا کرو بے فکر نہ ہو جایا کرو کسے نے اپنے ہتھاں تے چھالے پا کے کمائی ہوئی دولت تانوں بطور قرض دیتی ہوندی ہے انہوں پھر اگو اے نہ کہ اگر میرے کول ہے نہیں تو میں کتھوں دیواں اوے نویاں گلاں نہ سنایا کر اکھ نیویں کر کے قرض والے دے نال گل کریا کر حضرات گرامیو جن نے قرض لینا سی نہ واپسی دی ڈیٹ آ گئی ہن انہوں پیسیاں دی لوڑ سی باہر نکلیا کہندا میں ساحل تے جانا وا او میرا ویرا آوے گا چلو اوتھوں ہی لے لواں گا اوتھے کھلوتا شاماں پے گئیاں قبلہ ویکھیا او جہاز تے کوئی نہیں آیا پیری بیڑا تے کوئی نہیں آیا لیکن ایک لکڑی رڑدی آ رہی ہے میں اج دے دور دی کہانی نہیں سنا رہا میں بخاری دی حدیث دا ترجمہ سنا رہا ایک لکڑی رڑدی او لوکو لکڑی رڑدی آ رہی ہے لکڑی رڑدی آ رہی ہے نیتاں سچیاں ہون تے پھر اللہ دی مدد انج شامل ہوندی ہے اور لکڑی رڑدی آئی ہے ساحل دے قریب آئی انہیں پہنچے ٹنگے تے وچ بڑھ گیا تے کڈ لیا انہیں آکھیا چلو قرضہ تے ملیا نہیں او بندہ تے ساڈا بھرا کوئی مجبوری بن گئی نہیں آیا چلو اے لکڑی گھر جا کے کوئی بالن ٹکن دے سکا کے کام آئے گی گھر گیا اللہ دا نام لے کے انہیں آکھیا ٹک کے سکنے پاواں گا سک جائے گی تے پھر بالے گی میری بیوی انہیں جدوں اللہ دا نام لے کے ماریا نہ کباڑا وچوں نکلیا تھیلا جدوں کھولیا 1000 دینار نکلیا تے اپنے ہی نا خط نکلیا اللہ ایک ہم کولوی صاحب دی فرمائش تے میں ذکر خدا شروع کیتا ہے اللہ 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 آباد رہو قبلہ میں صدقے جاواں تواڈے حسن سماعت تو ذوق سماعت تو لکڑی جدوں توڑی نا وچوں 1000 دینار دی بخاری پڑھ رہے ہیں یار بخاری حد ہو گئی تواڈے والی 1000 دینار دی تھیلی نکل آئی اپنے نام خط نکل آیا پڑھ کے کہندے سبحان اللہ مولا تیریاں ضمانتاں سچیاں مولا تیریاں شہادتاں سچیاں تیریاں گواہیاں جھوٹیاں ہو ہی نہیں سکدیاں حضرات کچھ دن ننگے ادھروں بندہ بڑا فکر مند سی ہوتے میں پانی چ سٹ دیتے انہیں 1000 دینار پھر جوڑے پیری بیڑا ملیا تے چڑھ کے آ گیا 1000 دینار دی تھیلی نال لے آیا اپنے بھرا نو دستک دتی وہ باہر نکلیا جفی پا کے کہندا پہلی تے گل اے مینوں معاف کر دے میں ٹائم تے پہنچیا نہیں دوسرا بھائی ہے میں تیرے کولوں لیٹ ہو گیا مینوں معذرت تے اے امانت اپنی قبول کر لے 1000 دینار ہی وہ ہاتھ پھڑ کے قریب کر کے کلیجے نال لا کے کہندا اے او اے تیرے ہی نے وہ جدیاں گوائیاں پوائیاں سیو نا جدیاں ضمانتاں دیوائیاں سیو نا اس رب نے تیرے ولوں 1000 دینار مینوں کدے دے پہنچا دیتے نے مینوں کدے دے پہنچا دیتے نے میرے دوستو آؤ توجہ تے پیار نال سماعت کرنا اللہ دا قرآن قرض لبو بھی دبو بھی لیکن سود تو پاک قرضہ لبو تے دبو امجد علی قادری دی امی جان بیمار نے اللہ شفاواں عاجلہ کاملہ شفاواں عطا فرمائے میں اللہ دا قرآن پیش کرن لگا توجہ ہے ساریاں دی بچہ ساڈا ملنگ جے اے شہزادے تو آندا ہے یہ ہر واری کہندا ہے اعلی حضرت دا کلام پڑھو یہ پتہ نہیں انہیں کیدا نام اعلی حضرت دا
دا کلام رکھیا ہے. میں 2 جمعے پہلے پڑھیا سی, پھر مینوں ایک دن کہندا تسی پڑھیا ہی نہیں, تسی پڑھے نہیں. یعنی اودے کو اپنی سینس ہے, اپنی اودے کو ذہن چ کوئی فرقی چ فیٹے کوئی گل کہ اونوں اعلی حضرت دا پتر میں اج پڑھن لگا ہی اعلی حضرت دا کلام. پہلے اللہ دا قرآن سن لو, پھر اعلی حضرت دا کلام نہیں سناواں گا. اللہ دا قرآن بے نیاز دا حکم تے اعلان سماعت کریو. قمر علی ہن میں جملے تیرے نام کر رہا ہاں. اللہ سانو ساریاں نو توفیقاں عطا فرمائے. اسی اللہ کولوں ڈر جائیے, اسی اللہ کولوں ڈر جائیے, اسی اللہ کولوں ڈر جائیے. ڈر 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 جائیے. اسی نہیں ڈردے اللہ کولوں, اسی نماز پڑھ کے سمجھنے ہیں ڈر گئے ہیں. بس اسی تو دیگاں پکا کے ونڈ کے سمجھنے ہیں اسی ڈر گئے ہیں پتہ نہیں. لیکن اللہ کولوں کنج ڈرنا ہے؟ اللہ دا حکم تے ارشاد تے اللہ دا اعلان سماعت کریں گے. تیسرا پارہ سورۃ البقرہ آیت نمبر 275 پلس 276. اللہ فرماتا ہے الذین یأکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس ذلک بأنہم قالوا انما البیع مثل الربا وأحل اللہ البیع وحرم الربا فمن جاءہ موعظة من ربہ فانتہى فلہ ما سلف وأمرہ إلی اللہ ومن عاد فأولئک اصحاب النار ہم فیہا خالدین. جملے تے قبلہ غور کریو. منو تے تواڈی مرضی, نہ منو تے تواڈی مرضی. مولویاں دی تسی کدوں مندے ہو, پیراں فقیراں دی تسی کدوں مندے ہو, لیکن میں تے ہوکا قرآن دا لا کے جانا ہے. اللہ فرماندا ہے او لوگ او جنہاں نے سود کھاتے تے جڑے سود کھاندے نے لا یقومون کھلو نہیں سکن گے قیامت دے دن میدان حشر وچ کھلو نہیں سکن گے الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس. جے کھلون گے تے انج کھلون گے جویں کوئی اسیب زدہ بندہ جنوں شیطان نے چھو کے خبتی کر دیتا ہوئے. جویں کسی بندے نو جن چمڑے ہون تے قبلہ ہاتھ پیر نہیں مڑ جاندے, ڈگدا پھردا کھلو نہیں سکدا. انج کھلون گے اللہ دے دربار وچ. جدوں قبراں چوں نکل کے اللہ دے دربار وچ جان گے انج کھلون گے تے قبراں چ وی کیڑا سود خوراں نو لڈو تے برفیاں کھوان نو دتیاں جانیاں نے, اوے اوتھے وی لتر ہی پینے نے. میں گل کولوں نہیں کراں گا. علامہ ابن حجر مکی حتمی شافعی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الزواجر عن اقتراف الکبائر صفحہ نمبر 31 اتے اپنا دلچسپ واقعہ لکھ دینے. کہندے نے میں روز اپنی ابو جی دی قبر تے جا کے فاتحہ خوانی کردا سا, قرآن خوانی کردا سا. ایک باری رمضان شریف دے آخری عشرے وچ میں گیا, میں قرآن پڑھ رہا سا. قریب ایک قبر سی, قبر وچوں اچھی اچھی رون دی آواز آ رہی ہے جویں کسے بندے نو سوٹیاں تے ڈنڈیاں نال ماریا جا رہا ہے, جویں کسے نو پتھراں نال ماریا جا رہا ہے. کہندے نے میں اللہ کولوں استغفار کیتی, تھر تھر کمبیا. دن چڑھیا ایک بندہ آیا, میں پوچھیا کیڑی قبر ہے؟ انہیں آکھیا فلانے حاجی صاحب دی قبر ہے. حضرت امام ابن حجر مکی حتمی کہندے نے میں سر تو لگ کے پیراں تک کب گیا. میں گواہ ہاں اے بندہ تے نمازاں وی پڑھدا سی, اے بندہ تے دیگاں پکا کے وی ونڈدا سی, اے بندہ تے پکا حاجی نمازی سی. ایدی قبر وچ چک تے شولے کس طرح, ایدی قبر وچ فرشتے عذاب تے مامور کس طرح. کہندے نے میں روندا روندا او دے محلے چ پہنچیا. میں پوچھیا او فلانے حاجی صاحب نو جان دے, او دی قبر چ عذاب ہو رہا ہے. ایک بندہ رو کے کہندا ہے حاجی نے حج تے کیتے سن, نمازاں تے پڑھیاں پڑھدا سی, ایتھے کر کے محراب تے پایا سی, لیکن بڈھا ہو کے بھی سود کھان تو باز نہیں سی آندا, غریباں دا مال ہڑپ کرن تو باز نہیں سی آندا. او لوگو اسی واسطے میرے نبی دا ارشاد جے قبر نو معمولی نہ سمجھیو, اے یا جہنم دا گڑھا جے یا جنت دا باغ جے. یا اللہ ساڈی قبر وچ اگ دے پامبڑ ہون ساڈے گلوں برداشت نہیں ہونے. مولا اپنے حبیب دیاں واللیل امبرین زلفاں دا صدقہ ساڈی قبر نو اپنے محبوب دے نوری جلویاں دے نال روشن کر کے جنت دا باغ بنا دیویں. قبلہ اعلی حضرت علیہ الرحمہ دا کلام پیش خدمت ہے. آپ رو کے کہندے نے یا الہی گور تیرا کی جبائے
سخت رات گورے تیرا فارسی زبان چ کہندے نے ہنیری قبر نوں تسی بھی کہنا ہے یا الہی گورے تیرا کی جبائے سخت رات یا الہی گورے تیرا کی جبائے سخت رات یا الہی گورے تیرا کی جبائے سخت رات ان کے پیارے منہ کی صبح جہاں فضا کا ساتھ ہو کہنے یا الہی ہے جگہ تیری عطا کا ساتھ ہو جب پڑے مشکل شہ مشکل کشا یا الہی جب چلوں تاریک راہ پل سے راہ یا الہی جب چلوں تاریک راہ پل سرات آفتاب ہاشمی نور الہدا کا ساتھ ہو یا الہی ہے جگہ تیری عطا ہو کہنے یا الہی ہے جگہ تیری عطا اور یا الہی گرمی محشر سے جب بھر کے بدن یا الہی گرمی محشر سے جب بھر کے بدن دامن محبوب کی ٹھنڈی ہوا کا ساتھ کہو نا یار دامن محبوب کی ٹھنڈی ہوا یا الہی جب بڑھے آنکھیں حساب جرم میں یا الہی جب بڑھے آنکھیں حساب جرم میں یا الہی جب بڑھے آنکھیں حساب جرم میں التبسم ریز ہونٹوں کی دعا کا ساتھ ہو التبسم ریز ہونٹوں کی دعا کا ساتھ ہو التبسم ریز ہونٹوں توجہ تے پیار نال سماعت کرنا تقریر دا آخری مرحلہ آخری حصہ سود کھان والیاں دے کن کھچے اللہ دے قرآن پاک نے اللہ ارشاد فرماندا لوگو جڑے بندے سود کھاندے نے نہ قیامت دے دن آسیب زدہ جن جنوں چمڑیا ہوندا ہے او دی طرح بندے اللہ دی بارگاہ وچ کھلون گے ایک تفسیری روایت بھی ہے جناب نبی کریم علیہ السلام دے ایک
ایک سچے عاشق نے دی تفسیر انج کیتی وہ کہندا ہے کیونکہ لوکاں دا مال جو کھادا کھا کھا کے ٹھڈ اتنے پاری ہو جان گے ترن پھرن دے قابل نہیں رہن گے سودی کاروبار کرن والے میرے آقا دی حدیث پاک سماعت کریو مشکات المصابیح دے اندر موجود ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اتیت لیلۃ اسری بی علی قوم بطونهم كالبيوت فيها الحيات ترى من خارج بطونهم قال قلت يا جبريل عليك السلام من هؤلاء قال هؤلاء اكلت الربا او كما قال سنیو حضور دی حدیث نبیاں دے سرور فرماندے نے معراج دی رات میرا گزر ایک ایسی قوم تو ہویا جنہاں دے پیٹ بہت بڑے بڑے کالبیوت گھراں دی طرح جویں بڑے بڑے محل ہوندے نے اتنے بڑے بڑے پیٹ قبلہ توجہ کریو جڑا بندہ سود کھاندا ہے لیندا ہے دیندا ہے پکی سچی توبہ کر لو میرا کچھ نہیں جے جانا میں تہاڈی اصلاح دی گل پیا کرنا او سود کھان والیاں دے گھر کدی نہیں جے وسدے او لوکاں دے غریباں دے خون چوس کے غریباں دے گھر اجاڑن والے او خوشیاں سدا نہیں جے رہنیاں حضرات گرامی حضور نبی کریم فرماندے نے میں انہاں بندیاں دے جدوں بڑے بڑے پیٹ ویکھے جاتی ماری تے پیٹاں تو باہر بڑے بڑے سپ تے اژدہے اندر پھر دے نظر آ رہے نے قبلہ مشکات دی حدیث پڑھ رہے ہیں گپ نہیں مار رہا حضور فرماندے نے میں پوچھیا جبریل کون ہے جبریل قدم چوم کے کہندا ہے ہؤلاء اکلت الربا آقا تہاڈی امت دے سود کھان والے بندے نے استغفر اللہ بلکہ صحیح البخاری شریف دی حدیث نمبر 2085 سماعت کریو حضور فرماندے نے معراج دی رات میں ویکھیا کہ ایک خون دا دریا وچ ایک بندہ ہے حدیث پڑھ رہی ہیں بخاری شریف دی 2085 نمبر گوگل تے جا کے سرچ کریو چھڑ دیو تے تہاڈی مرضی نہ چھڈو تے پھر بھی تہاڈی مرضی لیکن سودی کاروبار حلال نہیں جے حرام جے حضور ارشاد فرماندے نے خون دے دریا وچ بندہ ہے او تیر کے کنارے تے آن دی کوشش کردا ہے قریب ایک فرشتہ بیٹھا ہے پتھر مار مار کے انہوں واپس ہوتے ہی سٹدا ہے میں پوچھیا جبریل اے کون ہے خون دے دریا وچ غرق ہون والا حضور دے قدم چم کے جبریل نے تے میکائیل نے عرض کیتا آقا آکل الربا اے تہاڈی امت دا سود خور بندہ ہے سود کھان والا ہے آؤ سچی توبہ کر لئیے زندگی انج گزاریے جویں قرآن چاہندا ہے جویں نبیاں دا سلطان چاہندا ہے قبلہ بور تے نہیں ہو گئے تسی اللہ دا سچا قرآن سن کے مزہ آ رہا ہے سنیو کڑی وال نہ ویکھیو کوئی گل نہیں ہے کڑیاں آندیاں جاندیاں رہندیاں نے کدی ٹائم نہیں رکیا ہے قبلہ ایک ٹائم والا گھوڑا وہ گھوڑا ہے جدی اللہ نے لگام تے زمام بنائی کوئی نہیں بس میں گفتگو نو ختم کرن لگا لیکن حقیقت تو پردہ چکن لگا کئی بندے کہندے نہیں جی نہیں او شاہ جی تانوں نہیں پتا او اسی بزنس کرنے ہیں پیسے نہیں اسی انویسٹ کیتے لو سنیو اللہ دا قرآن ارشاد فرماتا ہے سزا پتہ کیوں ملے گی ذالک بانہم قالوا انما البیع مثل الربا کیونکہ وہ بندے کہندے ہوندے سن کہ یہ جڑا ہے نا ربا سود یہ بھی ایک قسم دی تجارت ہے تے اگے جواب ویکھو اللہ دی قسم کمال دا لک توڑ کے رکھ دیتا قرآن نے قرآن کہندا ہے تو دلیلاں منگنا ہے مفتیاں کولوں تیرے واسطے دلیل کافی نہیں کہ احل اللہ البیع وحرم الربا کہ سود نو اللہ نے حرام قرار دیتا ہے تے کاروبار تے تجارت نو اللہ نے حلال قرار دیتا ہے تو مفتیاں دے بوئے پن مارے پوچھ کے جی اے کاروبار جائز ہے کہ نہیں جائز ہے کہ نہیں جائز او جی او ویکھو جی اسی پیسے بھی تے پھر جمع کرائے نے نا جی ویکھو جی بینک اگر او ساڈے پیسے استعمال کردا ہے تے پھر سانو دیندا ہے قبلہ جے تے گھاٹا بھی برداشت کردے ہو پھردے ہو یا کاروبار تے جے گھاٹے دا دور دور تک شبہ تے شائبہ کوئی نہیں کلا کھائی آوندے ہو تے پھر سود ہے نا تے پھر سود نو کاروبار نال تے نہ رلاؤ کاروبار چ بندے دا خون پسینہ بہندا ہے تے بندے سوکھا کام کردے نے کہندے نے بس 2-4 لاکھ روپیہ ہوے 15-20 لاکھ روپیہ ہوے مختلف غریباں نو قرضے دتے ہون تے بس لے کے کھائی آؤ تے پتر قبر تے نہ بھلاؤ قبر وچ تے پھر اوتھے سفارشاں تے رشوتاں نہیں چلنیاں توجہ ہے ساریاں دی اللہ دا قرآن سنو اللہ فرماندا فمن جاءہ موعظۃ من ربہ فانتہى فلہ ما سلف
جس بندے نو اودے رب دی نصیحت پہنچی تے او ڈر گیا اللہ کولوں نے توبہ کر لئی اور چھڑ دیتا اللہ فرماتا ہے جو پیچھے ہو گیا اسی اودے واسطے اونوں معاف کر دیتا ومن عادا تے جڑا ٹھیٹ ہو کے پھر بھی نہ مڑیا کھاندا رہیا ہپ ہپ کردا رہیا دند کٹدا رہیا ہسدا رہیا کہن لگا نہیں جی نہیں یہ مولویاں دے بنائے ہوئے مسئلے نے جی اسی کاروبار کرنے ہیں جی اسی قرض دینے ہیں تے انویسٹمنٹ نہیں کردے اللہ دا قرآن سن خالص اللہ دا قرآن پڑھ رہے ہیں ترجمے چ ڈنڈی نہیں ماراں گا اللہ فرماندا ہے ومن آدا جڑا نہ مڑیا جڑا باز نہ آیا جنہیں کولوں دلیلاں بنا بنا کے پیش کیتیاں تے دل نو تسلیاں دتیاں تے پھر سود ہپ ہپ کر کے کھاندا رہیا اللہ فرماندا ہے فاولئک اصحاب النار هم فیھا خالدون یہ سارے جہنمی نے یہ جہنم دی اگ وچ ہمیشہ بلن گے اللہ فرماندا ہے یمحق اللہ الربا ویربی الصدقات او لوگو اللہ سود نو مٹاندا جے صدقیاں نو وداندا جے اللہ دی قسم سخی بندے شام نو بھاویں پکوڑے ویچ کے بوری چاڑ کے ٹر پین اللہ کل نو انہاں نو پھر دے دیندا ہے او سودی بندے پہلے تے اپنی اولاد کولوں چھتر کھاندے نے نہیں کھاندے نے قبلہ نہیں کھاندے فیکٹریاں دے ملاں دے مالک او جنازہ چکن وی ہسپتال چ کوئی نہیں آندا تربیت کیتی ہوے اولاد دی تے پھر نہ ساری عمر حرام دا لقمہ اولاد نو کھوایا اولاد وفا کینج کرے اللہ فرماندا ہے لا یحب کل کفار اثیم اللہ حد تو گزرن والے کافراں نال اللہ بدبختاں نال حد تو متجاوز ہون والیاں نال پیار نہیں کردا قبلہ تقریر میری مک گئی میں دو حدیثاں پڑھن لگا توجہ تے پیار نال سنیو اے جیڑا بندہ کہے نہیں جی نہیں شاہ جی سانو کیوں ڈک دے اسی انویسٹمنٹ کیتی ہے کروڑاں روپیہ مارکیٹ چ اسی شیئر کر دیتا ہے ساڈے واسطے سود جائز ہے بس تسی اپنی نمازاں پڑھی جاؤ اوے اللہ دے حبیب نے غیرت نو جھنجھوڑیا جے گوگل تے جا کے سرچ کریو سنن ابن ماجہ شریف دے حدیث نمبر 2274 جے نہ ہووے تے کلیاں نہ آیو کلاڑا نال لے کے آیو گردن میری ہوے گی ہاتھ چ پھڑی ہوئی کواڑی دا پھل تہاڈا ہوے گا جے حدیث ہووے تے پھر من لو سود کھانا بہت وڈی بے غیرتی ہے میرے آقا کریم فرماندے نے الربا سبعون ہوبا او سود دے 70 گناہ اکھاں کھولو پترو سرکار فرماندے نے سود دے 70 گناہ نے ایسرھا ان جن کی ہر رجل امہ سب تو ہلکا گناہ اے وے کہ کوئی بندہ اپنی ماں نال نکاح کر لوے اے ہن تیری مرضی ہے حرام کھانا ہی سود کھانا ہی بچیاں نو سود کھوانا ہی اتنا بڑا گناہ مول لینا ہی یا پھر سرکار دی غلامی وچ زندگی گزار کے قبر تے حشر وچ موجاں ماننیاں نے تے گرامی اور کئی بندے دلیل دیندے نے او کہندے نے نہیں حضرت آپ کو غلط فہمی ہوئی ہے اسی تے مجبوراں اسی تے اوتھے نوکری کرنے ہاں جی اسی تے بس لکھت پڑھت شاہ جی میں تے اوتھے بس منشی ہاں جی میری تے 40,000 تنخواہ ہے او سودی کاروبار دا منشی بھی نہ بانو تینوں اللہ دا واسطہ ہی سودی کاروبار وچ نہ آ سود نہ لے نہ دے نہ گواہ بن اور نہ کاتب بن نہ منشی بن کیونکہ صحیح مسلم شریف کتاب البیوع انٹرنیشنل بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 4093 پڑھن لگا بیٹے میرے ول نگاہ اٹھا کے میرے ول ویکھیں گے اللہ سانو سچی توبہ دی توفیق عطا فرمائے ان جابر بن عبد اللہ رضی اللہ تعالی عنہ قال لعن رسول اللہ علیہ الصلوۃ والسلام آکل الربا ومؤکلہ وکاتبہ وشاہدیہ وقال هم سواء او کما قال میرے ول ویکھو ذرا اے بندے گنیو سرکار نے فرمایا آکل الربا اے لام دی اوپر جڑی زبر آئی ہے اس واسطے کہ مفعول ہے ویسے آکل الربا کہاں گا سود کھان والا بندہ سرکار فرماندے نے سود کھان والا بندہ و مؤکلہ تے سود کھلان والا بندہ سود ود کے دین والا بندہ سود کھان والا ایک دوسرا سود کھلان والا ہن تسبیح بند کری میرے پتر تسبیح بند کری تے سنی تیسرا بندہ کاتب ہی سودی کاروبار دا منشی لکھت پڑھت کرن والا اکھاں کھولیو پتر اللہ دا سچا قرآن تے مصطفیٰ دی سچی حدیث دا نچوڑ پیش کرن لگا تیسرا بندہ منشی لکھت پڑھت کرن والا چوتھے تے پنجویں دو گواہ شاہدی ہی فرمایا اے پنجوں بندیاں تے لعنت ہوے ٹھنڈے دماغ نال گھر جا کے بیوی دے کول بہ کے او دا ہاتھ پھڑ کے اونوں پوچھی شاہ نے اج تقریر چ انج کیا ہے سود کھان والے اتے کھلان والے اتے سودی کاروبار دا منشی لکھت پڑھت کرن والے اتے
اتے گواہ بننے والیاں اتے اللہ دے رسول نے لعنت پائی ہے وہ تیری بیوی تینوں سمجھاوے گی وہ جے لعنت محمد پاوے شفاعت کون کرے کیوں نہیں میرے دوستو تو سمجھ آندے کیوں بار بار غریباں دا خون چوس دے ہو کیوں حرام کام کر دے ہو اللہ نے جے پیسے دیتے نے کوئی پیٹرول پمپ کھول لو اللہ نے پیسے دیتے نے کوئی ہوٹل چلا لو اللہ نے پیسے دیتے نے گڈیاں لے کے رینٹ تے پا لو لوکاں دا غریباں دا خون نہ چوسو جے قرضہ دینا ہی تے اللہ دی رضا واسطے قرضہ دے جتنا دیویں اتنا واپس لے پھر اللہ نے دولت دیتی ہے تے غریباں دے کام یتیماں دے کام بیوہ عورتاں دے ٹھنڈے چلے جلا تیری قبر روشن ہو جائے گی تیرا میدان حشر سنور جائے گا اسی واسطے تے پھر میں لکھی آئے تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف نہ ہووے سود کھان والے بندے دی سب تو وڈی برائی ہے جی اونوں بددعاواں ملدیاں نے بابا جی نہیں ملدیاں سود کھان والے بندے نوں بددعاواں نہیں ملدیاں او ٹی بی تے پیسے لانے ہی کینسر تے لانے نہیں ایکسیڈنٹ کرا کے ایتھوں لتاں وڈ لیندے نہیں ڈاکٹر ایتھوں چھڈ دے لوکاں دے مال حرام کھانے چھڈ دے جے پیسے اللہ نے دیتے نہیں تے لوکاں نوں قرضہ دے لوکاں دیاں دعاواں نہ لے یتیماں مسکیناں دیاں دعاواں لے ہاں تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف نہ ہووے بندے ڈر گئے نے میں تانوں تے کچھ نہیں کیا میں تے سود کھان والے نوں کیا یار تسی دی اکھاں کھولو مسکراؤ تے کہو تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف تیرے بندیاں نو جے دے تو کدی تکلیف نہ ہووے او بندہ تو بنا مینو میرے مولا مل کے کہنے میرے مولا یتیمان میں گل لاواں غریباں دے میں کم آواں یتیمان میں گل لاواں غریباں دے میں کم آواں دے توفیقاں صدا مینو میرے مولا میرے مولا میرے مولا دوران تقریر اگر میں کوئی غلط گل کر گیا ہوں تے مینوں اللہ پاک معافی عطا کرے وما علینا الا البلاغ